ڈوئی، ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ نہیں، پہلے میں کہیا پورا مکالا کر لویے تے مڑ مینہ منگنا۔ اچھا۔ کرو جی۔ ایہہ کر کے نا تھوڑا جیہا۔ مکالا ہو گیا، بس ہو گیا جی، ہو گیا۔ آ جاؤ، آ جاؤ جی۔ چلو جی۔ ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ ساڈے پیراں تھلے روڑ، سانوں چھیتی چھیتی ٹور۔ ساڈے پیراں تھلے چھیتی چھیتی ٹور۔ اتوں گرمی لا، چلو۔ اتوں گرمی لایا زور، اسی جانا ای بوہے ہور۔ اتوں گرمی لایا زور، اساں جانا ای بوہے ہور۔ پکاؤ جی بوہا، لوو پھکا دانیاں دا۔ ڈوئی ڈوئی، اللہ، آ 50 روپیہ آ گیا، رکھو جی کول 50 روپیہ۔ اچھا جی۔ ہاں، ایہہ دانے کونی دتے ایہنے؟ دانے کونی۔ دانے کوئی۔ ڈوئی ڈوئی، چاچا نواب دانے پھکا دیویں تے اسی مینہ منگدے رہندے۔ ہیں؟ چاچے کول پچھ لے یار، دانے پھکا یار۔ ہیں؟ دم کڈھ یار، ساڈے نال پھکا۔ آئے ہویا کیتا یار۔ آ جا، پھکا دانے تے لے۔ چاچا پہلے پورا مینہ نہیں منگدے پئے، سچا منگدے۔ ہاں جی، اللہ دے حکم نال سچا۔ سچا منگدے۔ چاچا نواب دانے تے پھکا دیندا پیا، کی دیندا؟ 20 روپیے دیندا۔ چاچا نواب اگاں ہو تے دے، انج ہن جی۔ اگاں ہن اللہ دی راہ تے اوہنوں آودے ہتھ نال دے یار۔ اگاں اٹھی۔ آودے ہتھ نال دے، اگاں لیکھے نوں پکڑا جو نے ایتھے کر کے۔ آ چاچا نواب جی 20 روپیے دیندا پیا ہے مینہ دے ناں تے۔ ہاں۔ لے بھئی چاچا، گل سن۔ دعا ہن اسی منگنی، توں وی منگنی ہے۔ ہاں جی۔ بھئی اللہ کرے مینہ آ جاوے، رحمت دی بارش۔ ادھر، ادھر منہ کر۔ رحمت دا مینہ۔ لے، چاچا نواب جی، ساڈا بزرگ ہے جی، وڈا ہے جی، اوہ وی مینہ منگدا پیا ہے۔ لے چاچے نے 20 دتے پئے نے دانے جیہڑے ہن نا، اگے بھا لگیا کوئی نہیں۔ ہاں۔ تے نہیں، ایسا ہونا جے سامنے بھڑولے۔ راتی لیاندے بھڑولے۔ ہاں جی۔ چاچے دا نواں بھڑولا آ گیا جو پہندا وی کنجے۔ آؤ جی، ڈوئی ڈوئی دا مکالا ڈوئی۔ اسی جانا ای بوہے ہور۔ باہر کڈھو نا۔ چلو جی ڈاکٹر صاحب نوں باہر، سانوں دانیاں دا پھکا دیون یا پیسے دیون۔ ڈوئی تے چمٹا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ ڈوئی تے چمٹا کی منگدا؟ اللہ کولوں۔ ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ روپیے 30 منگدی ہے۔ پھکا دانیاں دا وی منگ لو۔ دگنیاں کی کھانیاں جی، اللہ دے بندے ہو۔ ہیں؟ آ جاندے ڈاکٹر صاحب، آ جاندے۔ ڈاکٹر صاحب، گرمی لایا زور، اسی جانا ای بوہے ہور۔ ہاں۔ مکالا ڈوئی مینہ منگدی۔ او دانیاں دا پھکا ہی منگ لے۔ ساڈے پیراں وچ روڑ، سانوں چھیتی چھیتی ٹور، اتوں گرمی لایا زور۔ چلو جی، ڈاکٹر صاحب جی، ماشاءاللہ، دانیاں دی جگہ تے 5000 روپیہ۔ 5000۔ او واہ جی۔ 5000 کی، 80,000، 40,000۔ لو جی، ڈاکٹر صاحب، 40,000 روپے۔ ساڈے چوچک۔ اکو جیہا تاں کر۔ آ ویکھو جی، ماشاءاللہ جی، واہ جی واہ، ہک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ۔ لو جی، ایہہ تاں 40,000 روپیہ جی ڈاکٹر صاحب نے سانوں ایہہ دے دتا۔ ہن بھاویں کنیاں دیگاں کر۔ ہاں جی۔ واہ واہ۔ چمٹا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ سرفراز حسین بھٹی، سرفراز حسین بھٹی دا۔ زندہ باد جی، سرفراز حسین بھٹی۔ ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی۔ سانوں چھیتی چھیتی ٹور، اساں جانا بوہے ہور۔ توں گرمی لایا زور، اسی جانا بوہے ہور۔ ہور۔ کھڑکاؤ جی، اپن کی ملدا ہے توں۔ دانے کوئی دیندے پئے، ہاں، سستے جے، مل وی بھا کونی آ۔ ہاں۔ مل دانے دیندے پئے۔ نپیا جے۔ ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگ۔ لو جی، ہاں جی، کنے دتے؟ ملک یوسف ایڈووکیٹ، انہاں نے 5000 روپیہ۔ نال 100 وی۔ نال 100 روپیہ۔ واہ جی واہ۔ دانا تاں پھکا نہیں دیندا پیا۔ انہاں 5000 روپیہ دے دتا، 2 مناں دی سیلری دے دتی۔ ملک یوسف بھٹی صاحب جی، ملک نواز علی بھٹی، ایہہ انہاں دی کوٹھی۔ ڈاکٹر سرفراز حسین نے 40,000 دتا جی، 5000 انہاں نے 5000 دتا۔ کہ لو جی، پکا تے گھگنیاں دلیے ونڈی جاؤ۔ ہاں۔ اللہ رحمت دا مینہ لے آ۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ، واہ جی واہ، آؤ جی، آؤ جی۔ ڈوئی ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی۔ ساڈے پیراں تھلے روڑ، سانوں چھیتی چھیتی ٹور۔ اتوں گرمی چ لایا زور، اسی جانا ای بوہے ہور۔ اتوں گرمی لایا زور۔ ڈوئی مینہ منگدی۔ واہ جی واہ۔ پیراں ڈوئی مینہ منگدی۔ کھڑکاؤ جی، پھکا دانیاں دا ہی لیساں۔ ہاں۔ کوئی روڑ، اساں جانا ای بوہے ہور۔ ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی، روپیے منگدی، ساڈے پیراں وچ روڑ، اساں جانا ای بوہے ہور۔ ہن پھکا دانیاں دا منگدی۔ اوئے ہتھ۔ روپیے 30 چھڈو، 30 روڑا ویکھو، ہزاراں نال ہو۔ پھکا دانیاں دا منگدی۔ لکھ دے نیڑے اپڑے کھلوتے۔ ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی، سانوں چھیتی چھیتی ٹور، اسی گرمی چ لایا زور، اسی جانا بوہے ہور۔ لو جی، اگے تہانوں دسیا بھئی 40,000 روپیہ ڈاکٹر سرفراز حسین بھٹی حکیم صاحب، انہاں نے دتا۔ یوسف ایڈووکیٹ۔ ہاں، 5100 روپیہ، نال 100 وی دتے نیں ایڈووکیٹ یوسف بھٹی۔ ملک صاحب ہوراں اسی دانے لینے نیں، پیسے نہیں لینے، ملک اقبال حسین بھٹی ولوں۔ ہاں جی۔ ایہہ سانوں دانے دیوے۔ ہاں۔ ایہہ جیہڑا اس ایڈے وقتاں دا منہ کالا کیتا ہے۔ ہاں۔ تے رحمت دا مینہ ہونا ہے۔ ملک صاحب جی، لیاؤ پھکا دانیاں دا دیو سانوں، اسی کوئی دلیا گننی نہیں۔ ہاں، چل پتر، جا لے تے آ۔ چل۔ کسے بھانڈے دے وچ دانے لے تے آ، ایندے وچ پا لینے آں صاحب۔ آ بھئی آ جا یار۔ لو جی، دانے لے آندے۔ بھٹی انہاں نے نال 5000 وی دے دتا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے آہ دانے وی دے گنیاں چھڈے۔ ہاں، ایہہ گنی، ایہہ کیندے پانے؟ جھولی کر۔ ارے میری جھولی۔ چل تیری جھولی پا۔ تیری جھولی نکی ہے۔ دانے رہن دے، پیسے لے۔ نہیں، اوہ گگنیاں کھانیاں نیں۔ چلو جی۔ ہاں۔ اوہ پیسے کدے ہی نہیں، اوہ پورے کر لو، ماتے کا پیچھے کرو۔ توں سانوں ویکھ، چل۔ ڈوئی ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی، ڈوئی ڈوئی دا منہ کالا۔ نچ، نچ۔ ڈوئی ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی، روپیے 30 منگدی، ساڈے پیراں وچ روڑ، سانوں چھیتی چھیتی ٹور۔ ڈوئی دا منہ کالا، ڈوئی مینہ منگدی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد جی، زندہ باد۔ میگھا صاحب زندہ باد، ساڈے علاقے دی شان جناب میگھا محمد کالے خان اور میگھا، نال ہی انہاں دا منہ کالا۔ دانے دے آ۔ اچھا، لیا دانے اتھے۔ چل آؤ جی۔ چاہ بنیے۔ ہاں جی، لے لو دانے، کنے کو بنے نیں۔ ایہہ سانوں دیو چا تے شاید اسی بالاں ہی ونڈ دے۔ ہاں۔ تول لو جی، تول لو۔ ایہہ بٹناں والا کنڈا، ایہہ وی صحیح گل کردا ہے۔ ایہہ کیہڑا ہتھ والا ہے؟ ٹافیاں دے دے۔ ٹافیاں دے دے، جیہڑی شے تہاڈی ہو پے دے۔ ہاں۔ جنا کو مینہ لینا نیں، اونیاں کو ٹافیاں دیو چا۔ کیوں وی میں گیا؟ ڈبہ ہی دے، ڈبہ۔ ایہہ جی آ ساڈے روڈ دے اتے نا جی سڑک تے، ایہہ حماد بھٹی دا کریانے دا سٹور ہے جی۔ کھائیاں نہیں۔ اے آشیرواد ہی لے۔ آ کیمرہ مین نوں وی دیو۔ ہاں، بناندے نہیں پئے نا؟ بنا رہے ہیں۔ ہاں بھئی۔ ہاں جی، میرا بھتریا ہے۔ ٹھیک ہے۔ ایہہ کی لگدا ہے؟ بھتریا میرا جی۔ پیار وی دے۔ میں پیار میں۔ آ جا، آ جا، توں ہی لے لا بھائی، لے لا۔ لے لا تاں دعا منگی نہیں، آ جا۔ اے لا۔ آ جا، آ جا، آ جا۔ بھتریا وی ہے، پیار وی دیو۔ دعا منگی نہیں، آ جا۔ آ مینڈا ڈھولا، کراں بیٹھی زاری، چڑھ چڑھ ویکھاں کوٹھے تے، توں جتیوں میں ہاری۔ وقت دا بیلی ہر کوئی بندا، وقت دا بیلی ہر کوئی بندا۔ شالا وقت نہ کھاوے ڈھولے۔ ڈھولے۔ ہر کوئی سانوں چھڈ گیا ہے، ہن ہوئے وانے ہیں ہولے۔ ہولے۔ غلام فریدا، واہ جی واہ۔ ایہہ رونا اودوں مکسی۔ ہاں جی۔ غلام فریدا، ایہہ رونا اودوں مکسی۔ ہاں جی۔ جداں وجیاں کفن دیاں تنیاں۔ تنیاں۔ میں صدقے میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی ویکھیا، ایہہ پرانی روہ ریت اسی اج نا سجی کر چھڈی۔ تپیا پیا سورج، اینی کو اگ سٹدا پیا نا، وی 50 تے درجہ حرارت وگ گیا، اینی گرمی پوندی پئی۔ ساڈے واسطے جیہڑا ہا، اسی کر چھڈیا۔ اسی کر گزرے آں۔ تے ہن رب نے مینہ لیاونا ہے۔ تے رب اگے ساڈی ایہہ دعا ہے جی، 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 بابا لطیف صاحب، جی، جی، بھئی رحمت دا مینہ دیویں۔ نہ دیسیں تے جنہاں سانوں دانیاں دا پھکا دتا ہے، ہاں، ہاں۔ تے آہ ویکھو 40-50 ہزار روپیہ دتا ہے، اوہ ساڈے بوہیاں تے بہہ رہسی۔ ہاں جی۔ ایہہ ہن ساڈی لج اللہ توں رکھنی ہے۔ اسی دانے لے آن وی اوہنوں نا دلیا بنا کے یا گھگنیاں بنا تے، تے اوہ ونڈسیں بالاں چ۔ ہن اسی اوہ دانے دکان تے ہٹی تے دے کے تے اوتھوں شے لے کے تے بالاں چ ونڈی چا اے۔ بھئی اوہ چکی پڑاں والی سانوں تاں لبھی نہیں۔ اوہ پرانے وقت ہوندے ہن، اودوں لبھ جاندی ہے۔ تے نالے ہن چکی دی لوڑ کوئی نہیں۔ ویکھیا جاوے تے جیہڑا ساڈے ملک دے وچ ایڈی وڈی پڑاں والی چکی چلدی پئی ہے، جیندے وچ اسی غریب غربا، کسان، زمیندار ایہہ پیسدے پئے نیں، ایہہ چکی وادھو ہے۔ کیوں جی؟ جی، جی، بالکل، ماشاءاللہ۔ لے، تسی ساڈے نال نے، دعاواں شامل جے۔ اسی مینہ منگ لیا، ڈوئی ڈوئی دا مکالا کر لیا۔ ایہہ اگے اوہ بھلے دوراں دے وچ ایویں مکالے کردے ہن، جیویں آہ میگھے دے، ساڈے علاقے دی شان ہے میگھا، کالا کلوٹا، ایہہ رب دی دین ہے۔ تے ایہنے منہ مکالا وی کرایا، مینہ وی اسی منگیا، تے لوکاں نے ساڈی خدمت وی کیتی۔ رنگ وی پیارا۔ ہاں۔ رنگ وی۔ کیوں جی لطیف صاحب؟ سبحان اللہ۔ تسی اس تے کوئی نہیں جی، تساں کل لے وی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔ واہ میگھا واہ واہ، ہے ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی مینہ منگدی، ڈوئی ڈوئی دا مکالا، ڈوئی ڈوئی دا مکالا، مینہ منگدی، روپیے 30 منگدی۔